آؤ لوگوں میں واپسی کربلا دائی کو واقعہ سنا بابا جی سید دادا جے جدوں کربلا دا قافلہ شام دی طرف جا رہے آئے میں تاریخ کربلا اندر پڑے آئے میں تاریخ تبری اندر پڑے آئے بابا جی یزیدیاں دا ڈولا جا رہے آئے ایک قافلہ پنڈ گزر دے جا رہے ہیں شہر گزر دے جا رہے ہیں دن راتاں پہندیاں جا رہی ہیں بابا جی ایک مقام آیا ہے ایک بڑھری جی مائی آئی ہے آگے شمر نو کہن لگے مینوں نہیں پتا کتھوں آئے ہو کتھے جانا لے ہو پر میں ایک گلی جاننی قافلیاں دے نال کوئی حکیم بھی ہوندا ہے کوئی طبیب بھی ہوندا ہے آکھن لگی پترا میرا پنجاب تے پینا دا ایکو پتر بیمار ہو گیا چاری پائی تے بہ گیا ہے دسو کوئی حکیم ہے جے کوئی طبیب ہے جے بابا جی جدو اینی گل اس عورت نے کیتی نا ان گل سنیا جا تے شمر نے مذاق کرنے واسطے نا جناب امام سجاد وال امام زین العابدین وال اشارہ کر کے آکھن لگا مائیو بڑا بڑا حکیمی بڑا بڑا طبیبی جا انہوں نال لے جا تیرا بچہ ٹھیک ہو جائے گا بابا جی جملے رلا دیں دینے بڑھری جی مائی سوٹی ٹیک دی امام سجاد دے سامنے ہاتھ جوڑ بیٹھی آکھن لگی پترا مینوں نہیں پتا تو کون ہے لیکن مینوں پتا چلیا تو حکیم بڑا بڑا ہے طبیب بڑا بڑا ہے میرا بیٹا بیمار ہے پینا رو رو کے مر چلیاں نہیں تو ذرا مہربانی کر میرے نالا کوئی دوائی دے دے کوئی علاج دس دے امام فرماند نے مائی تنو کنی آکھے انہیں آکھے وہ سامنے فرمایا جاؤ نہ گلوا جا کے کیا اجازت دے دیو تیرا پتر ٹھیک امام زین العابدین کر دے گا جدو مائی بابا جی شمر دے کول آئی مسلمانوں توجہ کرے آجے شمر دے کول آئی شمر نو کہن لگی وہ من گیا ہے جان دی اجازت دے شمر کہن لگا مائی دولت پیسہ لگ دا پیسہ لے کیا بابا جی مائی کار گئی امام تبری لکھ دینے کی کار جا کے سارا سامان بیٹیاں دا جو بنایا سی سونا چاندی گٹھری وچ بنیا لے کے آ گئی آکھیاں دی لے تینوں میرے نال ٹور اللہ دی عزت دی قسم ہے کائنات دے لوگوں وجدان ساؤنڈ والے دل روندا ہے جدو اینی گل کیتی نا انہیں کہ چل وی نال جا دال دو سپاہی بھیجے ہاتھ کڑیاں لگیاں نے میرے امام نے تے مائی بول کے آکھن لگی یہ ہاتھ کڑیاں تے کھول دے انہیں کہا نہیں یہ قیدی انہیں نس جانا ہے اس کمینے نو پتہ نہیں سی یہ قیدی نہیں یہ تے قیدیاں نو آزاد کرنے والے محمد پتر نے بابا جی جدو میرے امام مائی دے نال ٹرے تے مائی دے نال ٹر کے ویڑے وچ گئے نہیں ہجے گلی وچ نے اندروں ایک چھوٹی جی بچی دوڑ دی آئی آکے آکھن لگی نہیں اماں ویر دنیا تے کوئی نہیں ہو ویر دنیا تو ڈر گیا نہیں اماں حکیم واپس موڑ دے طبیب واپس موڑ دے ہونے لوڑا کوئی نہیں ہونے ویر بینا واسطے ریا کوئی نہیں کائنات لوگوں درد مندرانہ جملے سنے آ رہے میرے امام جدو اینی گل سنی ہے امام سجاد سامنے مائی نے اتھ جوڑے جے اکھاں وچ اتر آ گئے رو کے عرض کر دیئے وے پترا تیریاں بڑیاں مہربانیاں تو میرے نال آیا ہے وے پترا میرا تے پتر ہی زندہ نہیں رہا جدے واسطے لے کے آئیاں ہوتے دنیا تھی کوئی نہیں وے پترا بڑیاں مہربانیاں واپس چلا جا کائنات مسلمانوں جملے سنی آ رہے جدے نہیں گل مائی نے آکھی میرے امام وجد وچ آ گئے فرمایا نہیں اماں انج ٹر جائیے ساڑی سخاوت بابا جی نکتہ لگدا جے فرمایا میں انج نہیں جانا تو لے کے اپنی مرضی نہ لائیں انہیں واپس ہسائیں اپنی مرضی نہ لڑائیں امام سجاد آندے نے منو کرتے لے کے جا کائنات لوگوں مائی میرے امام نو ویڑے لے کے گئی جے جس چارے پائی تے مسوم بچے دی میت پئی ہے میرے امام جا کے کھڑے آ گئے اے لوگوں آل نبی دا پیار رکھن آلیو اہل بیت دی محبت وچ مرن آلیو امام علی مقام نال عشق کرن آلیو میرے امام دا پتر امام سجاد انج امام سجاد نے بچے دے سینے تے ہاتھ ماری آیا فرمایا اٹھ کے بیجا ویکھ تیرے بوے تے زین العابدین آیا ویکھ تیرے بوے تے زین
توجہ فرمائے جدو اینی گل کی تھی امام زین العابدین آیا تو وہ بچہ اٹھ کے بہ گیا مائی وے کے حیران تے پریشان ہو گئی یہ کی بن گیا فرمایا لے اماں تیرا بچہ زندہ ہو گئی تے جدو چلن لگے تے مائی نے ہاتھ جوڑ کے آکھیا سونے ایک عرض کراں امام فرماندے نے اماں بول تے رو کے آکھن لگی یہ ہاتھ کڑیاں لگیاں نے میرا پتر مویا زندہ کیتا ہی تے ہاتھ کڑیاں نہیں کھول سکدا تے بابا جی میرے امام دی اکھاں وچ اتھرو آ گئے فرمایا اماں اوتھے امتحان ہے اوتھے اسی بول نہیں سکدے تے میاں صاحب نے ایتھے نقشہ بیان کیتا جوید چرائی صاحب بڑا پیارا نقشہ میرے میاں محمد بخش نے درد بادشاہ نے نقشہ بیان کیتا تے میاں صاحب فرمانے نے طاقت ہوندیاں ہوئے زور نہ لایا تے بیٹھے من رضائی تے دنیا تو اوے لوگو دنیا تو اوے پیا دین دنی دے سائی دنیا تو اوے پیا سے ٹر گئے تے دین دنی دے سائی اللہ پاک سن سارے عمل دی توفیق عطا فرمائے کربلا دا ذکر سننے والے کرنے والے جنہاں ذکر کروایا جنہاں ذکر سنے اللہ سارے دی خیر فرمائے اللہ رونا قبول فرمائے اللہ وجدان ساؤنڈ والے دی خیر فرمائے اللہ انہاں دی کاوش نو اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے اللہ وجدان ساؤنڈ والے دے رزق اندر عزت اندر مزید ذکر حسین دا صدقہ امام علی مقام دے پتران دا صدقہ اللہ مزید بلندیاں اور ترقیاں عطا فرمائے آمین وما علیہ